بن دینار دا واقعہ نال آئیے ذرا حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ پڑوسیاں نال سلوک کرنے پڑوسیاں نال محبتاں کرنیاں نے اتباع تابعین دے اندروں نے بہت بڑے امام نے حضرت عبداللہ بن مبارک انہاں دا پڑوسی جڑا ہے نال غیر مسلم ہے یہودی ہے نال ہے جے کر کے ہے بڑا چنگا ہے یہودی ہے بڑا چنگا ہے نال حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ دا پڑوسی ہے جے کر کے اپنا مکان فروخت کرن لگا ہے نال 400 دینار دی اندر فروخت کرنا چاہتا ہے نال امام صاحب نو پتہ چلے امام صاحب وہ دے گھر دی اندر چلے گئے سنیا جے ذرا حضرت امام صاحب ہیں جو دے گھر دی اندر چلے گئے نے اور جا کے پوچھیا پہ لیا اپنا مکان کیوں بیچنا چاہنا ہے نا کیوں فروخت کرنا چاہنا ہے نا روز روز مکان نہیں بن دے روز مکانہ دیاں بلڈگاں تیار نہیں گندیاں اے بندان دے نا امام جی کدوں دل کر دے مکان ویچن دے اس مکان دی اندر بڑیاں یاداں نے اس مکان دے نال بڑیاں بگاراں نے مگر حالات نے اس قدر مجبور کر دیتا ہے اپنا مکان بیچنا چاہنا 200 دینار دی میں نو ضرورت ہے نا او دی میں ضرورت پوری کرانگا باقی جڑا 200 دینار ہے نا او دا میں کوئی مڑا موٹا مکان لے لوانگا اللہ اکبر حضرت عبداللہ بن مبارک سنیا جدرا مسلمان پڑوسی نہیں مسلمان گمسایا نہیں غیر مسلم پڑوسی نا احساس ویکھنا ذرا پیار ویکھنا ذرا حضرت عبداللہ بن مبارک جے کر کے اپنے گھر اندر گئے نے اور جا کر کے 200 دینار لے آ کے ادھی گھتھیلی تے رکھ دیتا ہے نا فرمایا پہلی اپنی ضرورت پوری کر لینا ضرورت تیری پوری ہو جائے گی میرا رب راضی ہو جائے گا ادھیاں کھانڈول پیاں یار میں گئے بھی غیر مسلمہ ادھن نبی دا کلمہ نہیں پڑھیا ادھن نبی تے ایمان لے کر کے نہیں آیا آج تیرا ویر مکان ویچ دینا تو جلدی دنال خرید لینا اونے پونے دی اندر اللہ اکبر کدی کسے نے نہیں کیا ویرا تیرے نال بڑیاں بغاراں نے ویرا تیرے نال بڑیاں مقبتاں نے ویرا ایتھے رہنا جڑی ضرورت دسنا میں پوری کرنا ایسا ایمان کدوں بڑھے گا ایسا نظریہ کدوں بڑھے گا حضرت عبداللہ بن مبارک جے کر کے پیسے دیتے نے اور واپس پلٹن لگے نے یہودی آندے یار گالت سننا اے پیار تے محبت نو کنے سکھایا ہے نا حضرت عبداللہ بن مبارک فرماندے نے جس نبی دا میں کلمہ پڑھیا ہے نا جس نبی دی ذات تے میں ایمان لے کر کے آیا ہوں اس نبی نے اے حقوق بیان کی تھے نے اللہ اکبر اے یہودی غیر مسلم دیاں کھنڈو لبیاں رو کی آندے میں اپنے پیغمبر انہیں اپنے پیغمبر دا کلمہ پڑھے آئی نا اس قدر احساس کر دینا اس قدر انہیں محبت کی دیئے نا جن نے میرے پیغمبر دا کلمہ پڑھ لیا جڑا میرے نبی دے لڑ لگ گیا او دے اندر اس قدر محبت ہے اور نبی دا اپنے پڑوسیاں نال کس قدر پیار ہوئے گا اے یہودیاں دے عبداللہ بن مبارک جی پیسے تے میں بعد اندر اپنی ضرورت پوری کرانگا نا تلی تے تلی رکھ کے کلمہ پڑھا دو کلمہ پڑھا کے اپنے نبی دا امتی بنا دو اللہ اکبر اے انداز کنہ دا ہے محدثین دا مفسرین دا صحابہ کرام دا آج تیرا انداز گل کرن دی ضرورت نہیں ہر بندے نو پتا ہے میرا انداز کیا ہے خدا را اپنے اندر تبدیلی پیدا کرو یاد رکھے آجے میں ماما بہنہ نو بھی پیغام دما اگر تو اڈا پڑوسی تانگ ہویا نا تے رب کعبہ دی قسم ہے تیریاں نیکیاں نے بھی تیرے واسطے وبال بن جانا ہے اور تیری دولت نے بھی تیرے واسطے وبال بن جانا مان نہ کرے اگر دولت تھے اور نیکیاں تھے
اے رب دی طرفوں فضل ہویا کر دے جے تینو رب نے دولت دیتی ہے نا تے تیرا پڑوسی غریب ہے گائے بغائے او دے نال تعاون کریا کر کسے بہانے نال تعاون کر دے کئی پڑوسی بڑے خوددار بھی ہویا کر دے میں ایک جگہ تے ایک واقعہ پڑھیا ایک نا پڑوسی نو اللہ پاک نے بڑیاں دولتاں دیتیاں تو نال دا پڑوسی جیڑا سی نا تھوڑا جا ماڑا سی تے انہاں دی جیڑی عورت کئی عورتاں ماشاءاللہ بڑیاں عقل مند ہوندیاں نے تے کئی عورتاں اٹ نال اٹ کھڑکا دیندیاں نے دعا فرماؤ اللہ انہاں نو بھی سمجھ دے تو اے عورت جیڑی ہے نا انہیں اپنے گھر ہمسایاں دے گھر گئی ہے تے جا کے نمک دا سوال کیتا نمک منگ کے لے کے آئی ہے بیٹے نو پتا چلیا بیٹے نے کیا ماما جان امی جان میں تے کل لے ساری چیز دی فروخت کر کے چیزاں خرید کے کردہ ساز و سامان راشن لے کے آیا کہ امی جان ہو دے اندر نمک بھی ہے تے ماں دا جواب سننا ذرا ماں دی بیٹا میں نو پتہ ہے ہو دے اندر نمک ہے مگر نال دے پڑوسی جڑے نے نا اے ذرا ماڑے نے غریب نے مگر ہے خوددار نے غیرت مند نے سوال کر دے میں تے اس وجہ تو نمک لینے واسطے گئی ہاں نمک سب تو سستا ہے نمک لیا کے پہل میں کر دے نہیں ہاں اور آئندہ تو بعد جیڑی انہاں نو چیز دی ضرورت ہوئے گی ساڑھے کر لین واسطے اے آ جان گے انہاں دی ضرورت پوری ہو جائے گی آسمانہ والا رب راضی ہو کے جنت عطا فرما دے ایسا ایمان کدوں بنے گا صرف ٹکرا مارن تے دور رکھے دے مار 4:30 نماز پڑھی آ رہے ہیں مگر حقوق العباد دا کوئی خیال نہیں یاد رکھے آجے تیریاں نمازاں تینوں تاں فائدہ دین ایویں نہیں قرآن پاک نے فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر فرمایا نماز بے حیائی تو روک دیئے کدوں روک دیئے جدوں ایدے تے عمل ہوئے گا تے نماز نے تینوں پڑوسیاں دے حقوق العباد دا پیغام نہیں دیتا بولو ذرا نماز نے تینوں اے نہیں دسیا کہ اپنے پڑوسی دا خیال کرنے میں دا ترجمہ انج کر لواں بندہ جدو سلام پھیردا ہے نا السلام علیکم ورحمت اللہ السلام ادا معنی ہے کہ اپنے آن والے ویران دا خیال کرو غریب کون ہے ماڑا کون ہے وہ دی ضرورت کے جو پوری کرنی سلام پھیر لینے ہیں نماز پڑھ لینے ہیں مگر اپنے دل نو کدی صاف کیتا کدی صاف نہیں کیتا اور ایتھے میں ایک چھوٹا جا اور پیغام دے دواں پڑوسیاں دے حقوق دا خیال بولو باہر والے بھی بولو پڑوسیاں دے حقوق دا خیال رکھنا ہے کرنا ہے اور مقامی امام اور خطیب جیڑا ہے وہ تواڈا ساریاں دا پڑوسی ہے تواڈا ساریاں دا بولو تسی دے 10 گھراں تک پڑوسی ہو نا 40 گھراں تک تے امام ساریاں دا پڑوسی تانوں بھی پیغام دین لگا ہے اور کیمرے دی وسادت دے نال رب دی رحمت دے نال پوری دنیا تک پیغام دین لگا کہ اپنے امام مقامی امام اور خطیب دا خیال رکھنا ہے جس طرح میرے نبی نے فرمایا پڑوسی نال اچھا سلوک اچھا رویہ اختیار کرنا ہے انجی اپنے امام کلا پڑوسی دوسرا دے کلا پڑوسی ہے نا امام پڑوسی بھی ہے پہلا رشتہ امام امام بھی ہے دوسرا رشتہ امام خطیب بھی ہے تیسرا امام استاد بھی تیرے بچیاں دا استاد بھی کنے رشتے بن گئے بولو 4 رشتے بن گئے تے جڑا امام دی عزت نہیں کردا او کدی کامیاب ہو سکدا نہیں ہو سکتا گرانٹیڈ بات ہے مفسرین نے فرمایا کہ جس علاقے دا جس محلے دا امام پریشان ہے تنگ ہے رب اتھے کدی راضی ہو سکدا اپنے امام دا خیال کریا کرو او دی ضرورت نو ویکھیا کرو کہ امام صاحب نو کھانے دی ضرورت تے نہیں امام صاحب سردی آ گئی ہے کتے ہیٹر دی گیزر دی ضرورت تے نہیں خود گرم پانی نہ وضو کریے تے امام ٹھنڈے نال کرے امام انسان ہے کہ نہیں بولو ذرا
انسان ہے نا تو انسان نو ٹھنڈ گرمی دا موسم ہوئے تے بندہ جناب خود اے سی دے نیچے بیٹھے تے امام او دے کول پکھا بھی انجدہ ہے جدی آواز نال پڑوسی اٹھ بیٹھ. گل سچی ہے کہ جھوٹی؟ کیا امام نو اے سی دی ضرورت نہیں؟ امام نو گرم اور ٹھنڈے دی ضرورت نہیں؟ ضرورت ہے مگر تیرا خیال نہیں، تیری توجہ نہیں، تینوں پتہ نہیں امام دا حق کیا ہے. العلماء ورثۃ الانبیاء، فرمایا انبیاء دے وارث اگر کوئی ہے نا تو عالم دین انبیاء دے وارث نے. خود اسی جناب اپنے گھران دے اندر عالی شان ٹائل لگانے ہاں، پتھر ماربل دا استعمال کرنے ہاں، مگر امام دی رہائش بالکل محلے دے اندروں نکمی ہوندی. گل سچی کہ جھوٹی؟ کئی علاقیاں دے اندر پروگرام دین دی تبلیغ واسطے جان دا اتفاق ہویا تو یقین منو امام صاحب دی رہائش دے اندر بیٹھ کے نا کھانا تناول کیتا، دل خون دے آنسو روندا سی کہ ربا ایک گھر بار نے چھڑیا، اپنا عالی شان مکان چھوڑیا، بہن بھائی چھوڑے تے ربا تیرے دین دی خاطر ایتھے آئے تے اللہ سونیا اس قدر انہوں خستہ حالت دے مکان دے اندر رہن تے انہوں مجبور کر دیتے. اللہ سونیا تیرے دین واسطے سارا کچھ برداشت کر رہے. کدی کسی نے غور کیتے کہ جناب اسی اپنے بڑے بڑے پیسے بجٹ بن جائے نا، اسیاں نے پرانی ٹائل نو ختم کروا دو اور نوی ٹائل دا استعمال ہونا چاہیے. کیوں؟ بجٹ زیادہ ہو گیا ہے نا، بیلنس زیادہ ہو گیا ہے. کدی کسی نے نہیں سوچیا کہ امام دے گھر ٹائل لوا دیئے، امام دا کچن اچھا بنا دیئے، امام نو سہولت دے دیئے. خدا را اینا ہتھاں والے ویکھو، اپنا رویہ تبدیل کرو، اپنا انداز تبدیل کرو. اور میں تھے ایک اور پیغام دے دواں، پوری دنیا دی انتظامیہ نو پیغام دین لگا، بیلنس زیادہ ہو جائے، مساجد دے اندر ٹائل، مساجد دے واش روم دے اندر آلہ پتھر دا استعمال کرو، ضرور کرو، مگر ایک بات سنے آجے، اگر تیری مسجد دے اندر ٹائل نہ لگی، پتھر نہ لگا تو رب نے تینوں سوال کرنا؟ رب نے نہیں سوال کرنا. کیوں میرا بندہ اپنی مسجد دے اندر ٹائل کیوں نہیں لگوائی، پتھر کیوں نہیں لگوایا؟ مگر اے یاد رکھیا جے اگر تیرا امام تیرے تو کسی وجہ تو پریشان ہویا نا تو رب نے ضرور تینوں سوال کرنا ہے، ضرور تینوں پوچھنا ہے کہ تیرا امام تیرے تو تنگ سی، پریشان سی، تو دا خیال کیوں نہیں کیتا. گلاں سچیاں نے مگر کڑویاں نے. دعا کرو اللہ سانو اے دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے. مکے اندر چلے جاؤ نا تو بیت اللہ دے امام حضرت عبد الرحمن